الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. مختصر حمد و ثناء اور درود و سلام کے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوستو عزیز بھائیو، اج دا دعوتی تبلیغی اصلاحی پروگرام جو خالصتاً اللہ دی رضا واسطے منعقد پذیر ہے، دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈا سب دا اس مقام تے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل تسی احباب بڑا شاندار اور بڑا مدلل بیان سماعت فرما رہے سو۔ خطیب اسلام حضرت مولانا محمد وسیم ہزاروی صاحب حفظہ اللہ تعالی، اور انہوں نے تو قبل حضرت مولانا حکیم محمد طارق صاحب حفظہ اللہ تعالی۔ دعا کرو اللہ تعالی انہاں دا بیان کرنا، سنن والیاں دا سننا اللہ قبول و منظور فرمائے، اور اللہ تعالیٰ سب نو عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات ذی وقار، اسلام ایک مکمل ضابطہ حیات ہے، دستور حیات ہے، منشور زندگی ہے۔ اسلام نے انسان نو جین دا سلیقہ سکھایا، زندگی گزارن دے ٹنگ سکھائے، دنیا دے اندر انساناں دے اوپر حقوق و آداب سکھائے۔ اسلام تو قبل انسان، بچے کتنے بول دینے پہ، خاموش ہو جاؤ بیٹا۔ اسلام تو قبل انسان بڑی ذلت اور رسوائی دی زندگی گزارن تے مجبور سی، اور رب کائنات نے انسان دی اس کیفیت نو صرف ضلالت نہیں کیا بلکہ ضلال مبین کے، بہت بڑی ضلالت، بہت بڑی گمراہی۔ اسلام تو قبل اسلام آیا تو اسلام دیاں تعلیمات دی روشنی دے اندر دو پیراں والا اپنے آپ نو انسان کہلان دے لائق بنیا۔ اسلام تو قبل دو لتاں والا انسان تو دور دی بات ہے، جانوراں تو بھی بدترین زندگی گزار رہا سی۔ اور اج دے دور دے اندر بھی اگر کوئی شخص اسلام تو ہٹ کے زندگی گزارے تو دو لتاں والا ہون دے باوجود بھی اپنے آپ نو انسان کہلان دا حقدار نہیں۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں، فرمایا وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِّنَ الْجِنِّ وَالْإِنسِ، بہت سارے وہ لوگ انسان اور جن جنہاں واسطے اساں جہنم بنائی۔ اللہ جی وہ کون نے؟ فرمایا لہم قلوب لا یفقہون بہا، پیدا انسان ہوئے نے، انسان بن کے، انسان والی ولادت، انسان والے اعضاء، انسان والا وجود اساں انہاں نو عطا کیتا،
انہاں دا دل بھی انساناں والا، لیکن بحیثیت انسان اپنے دل دا جویں استعمال کرنا چاہیدا سی اس طرح لا یفقہون بہا، اپنے دلاں نو اس طرح استعمال نہیں کیتا۔ وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا، اساں انہاں نو اکھاں بھی انساناں والیاں عطا کیتیاں، پر بحیثیت انسان انہاں اکھاں دا جویں استعمال کرنا سی اس طرح نہیں کیتا، اپنی مرضی نال کر دے رہے نا۔ وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا، اساں انہاں نو کان بھی انساناں والے عطا کیتے، لیکن انسان دی حیثیت نال انہاں کناں دا جویں استعمال کرنا سی اس طرح نہیں کیتا۔ فرمایا اولئک کالانعام، یہ دو ٹانگوں والے انسان جانوروں کی طرح ہے، چار ٹانگوں والوں کی طرح ہے، انعام کی طرح ہے، چوپاؤں کی طرح ہیں، بل ہم اضل، بلکہ انسان بن کے ڈنگراں تو بھی بدتر ہے۔ کون کہہ رہے ہیں؟ سارے بولو کون کہہ رہے؟ انسان بن کے ڈنگراں تو بھی بدترین زندگی گزار رہے ہیں۔ جو نظام اسلام نے عطا کیتا، جو تعلیم کملی والے مصطفیٰ نے انسان تک پہنچائی، آج بھی جڑا انسان بن کے اس تعلیم تو دور رہ کے زندگی گزارے گا، اللہ انہوں انسانیت دے شرف تو، انسانیت دے مقام تو، انسانیت دی عزت تو، انسانیت دے منصب تو محروم کر کے انہوں ڈنگر بلکہ ڈنگراں تو بھی بدتر بنا دیں گے، جیڑا کملی والے دے نظام تو دور رہ کے محروم رہ کے زندگی گزارے گا۔ جدوں تک اے نظام انسان نو نصیب نہیں سی نہ ہویا، انسان اپنی بچی نو زندہ درگور کر دیا کرتا سی۔ اسلام تو قبل انسان اپنی بچی نو بیٹی نو زندہ درگور کردا، اور اللہ دے نال اعلانیہ بغاوت، شرک، اور انسان ایک دوسرے دی عزت دا پیاسا، ایک دوسرے دے خون دا پیاسا سی، انسان ایک دوسرے دے مال تے جان دا پیاسا۔ اسلام آیا ایسا پلٹا وجیا کہ راتاں دا ڈاکو رات نو مسلے تے کھلو کے رون والا بن گیا، عزت دا لٹیرا دوسرے دیاں عزتاں دا بھی رکھوالا بن گیا، خون دا پیاسا لوگاں نے خونی رشتے داراں نالوں ود کے اپنے ایمان تے اسلام دے پائیاں دے نال خونی رشتے داراں نالوں ود کے محبتاں اور پیار کرن والا بن گیا، لوکاں دے مال لٹن والا، اپنا مال لوکاں تے نثار کرن والا بن گیا۔ حضرات ذرا غور کرو، او معاشرہ جدے اندر بیٹی نو زندہ درگور کیتا جاندا ہے، اس معاشرے دے اندر کملی والا محبوب اپنے ممبر تے کھلو کے کہہ رہا، لوگو فاطمہ تو بدعت منی، اور بیٹیاں نہ نفرت کرن والو سنو، فاطمہ محمد دے جگر دا ٹکڑا ہے صلی اللہ۔ اے ساؤنڈ دی آواز کھولو تھوڑی۔ فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، بیٹی دے نام تو نفرت کیتی جاندی۔ حضرات بہن، کوئی شخص اپنے آپ نو کسی بہن دا ویر کہلانا گوارا نہ کردا، اس معاشرے دے اندر اللہ نے اپنے محبوب نو بہن تے عطا نہیں کیتی، سکی بہن کوئی نہیں، لیکن دودھ دی رضائی بہن آئی نا شیما، تے محبوب کائنات نے عورت دے وجود تو نفرت کرنے والے اس معاشرے دے اندر بہن نو او عزت دیتی کہ اپنے موڈے تو مزمل اپنی کملی اتار کے تے دودھ دی بہن دے پیراں تھلے بچھا دیتی۔ سکی بہن کوئی نہیں، رضائی بہن دا، دودھ دی بہن دا اے احترام کر کے دکھایا۔ ماں زندہ نہیں، اور محبوب کائنات صلی اللہ علیہ وسلم اپنی ماں دی قبر تے بیٹھ کے انج آنسو بہا رہے ہیں۔ صحابہ کہندے نے محبوب دی ماں دی قبر دی مٹی مصطفیٰ دے اتھرواں نال گلی ہو گئی۔ اس معاشرے دے اندر کملی والے نے اپنی ماں دے نال اے محبت اور پیار کر کے دکھایا۔ حضرات گرامی،
ذرا توجہ رکھنا، جس معاشرے دے اندر لوگ بیوہ عورت نو منحوس سمجھیا کرتے، میری طبیعت اگے اس طرح دی اج اونج بھی اللہ والوں معاملہ ہے، ہن ساؤنڈ بھی ازمائش تے میرا امتحان لینا چاہ رہے ہیں، تسی توجہ رکھو۔ بیوہ عورت نو منحوس سمجھیا جاندہ، کملی والے محبوب نے اس معاشرے دے اندر 10 بیوہ عورتاں دے نال شادی کر کے اس معاشرے دے اندر بیوہ عورت نو او دا حق دلایا، انہوں عزت اور حیثیت دلائی۔ حضرات اج عورت شترے بے مہار ہو کے وہ کہندی ہے کہ سانو حقوق چاہیے نے، سانو آزادی چاہیے، اور نعرہ کی ہے پچھلے سال بھی 8 مارچ نو، اج کنی تاریخ ہے 8 مارچ، پچھلے سال 8 مارچ نو حضرات عورتاں نے بازاراں دے اندر نکل کے نعرے لگائے کہ ہم چاہتے آزادی، لے کے رہیں گے آزادی، اور اس تو اگے جڑا نعرہ لگایا باپ سے لیں گے آزادی، باپ سے لیں گے آزادی، بھائی سے لیں گے آزادی، ہم چھین کے لیں گے آزادی، تیرا باپ بھی دے گا آزادی۔ اے نعرے لگائے اور آن دی ریکارڈ یہ چیزاں موجود نے۔ اے عورت کیڑی آزادی چاہتی؟ اور اتفاق یہ ہے کہ آج ہی کل دا جو واقعہ میاں والی دے اندر جدا تذکرہ میرے بھائی بھی کر رہے سن، سوشل میڈیا بھریا پیا حضرات، اس خبر دے نال ایک شخص سے دے گھر بیٹی پیدا ہوئی اور انہیں کہا مینوں بیٹی نہیں چاہیے، بڑے عجیب و غریب تیور، غصہ بڑھتا گیا، 5 سال دی 5 دن دی اے معصوم بچی 5 دن دی ہو گئی نا، 7 دن دی ہوئی، اس ظالم نے آ کے اس ننی کلی نو 5 گولیاں مار کے انہوں قتل کر دیتا، او دا معصوم لاشا تڑپ دے پیا۔ حضرات اگر آواز اٹھائی جائے تے اس مسئلے تے آواز اٹھائی جائے، سوشل میڈیا پرے ہے، اکثریت تے نال مذہبی طبقہ، دینی طبقہ اس واقعہ دی مذمت کر رہے ہیں، اور اس ننی کلی واسطے بڑے بڑے علماء، بڑے بڑے دیندار ہمدردی اور محبت دے جذبات دے نال آواز اٹھا رہے نے، اور کئیاں نے اپنیاں ننیاں پریاں، اپنیاں کلیاں دیاں تصویراں اپنے نال لگا کے بڑے فخر دے نال اس بات دا اعلان کیتا، او لوگوں میں بیٹی دا باپ ہاں، مینوں اس بات تے فخر ہے، مینوں اس بات تے سعادت ہے، کیونکہ میرے نبی نے ضمانت دیتی، لوگوں جنہیں 2 بیٹیاں دی پرورش کی تھی وہ جنت دے اندر محمد دے نال ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ لوگ تصویریں لگا رہے ہیں، وہ دینی طبقہ، وہ مذہبی طبقہ بیٹی دے نال اپنی محبت دا اظہار کر رہے ہیں، اس واقعہ تے مذمت کر رہے ہیں۔ اگر عورت نو دنیا دے اندر کوئی زندہ رہن دا حق نہیں دیندا، عورت آواز اٹھائے، اسی او دے نال کھڑے ہیں، اسی او دی آواز دے نال آواز ملاواں گے۔ اگر کوئی عورت نو جائیداد نہیں دے رہا، عورت اپنی جائیداد دا حق منگے، مطالبہ کرے، تقاضا کرے، اسی او دی آواز دے نال آواز ملاواں گے، اسی او دے حق دی آواز اٹھاواں گے۔ اگر عورت دے اتے ظلم و تشدد کیتا جاندا ہے، عورت اٹھے، اسی او دی آواز بناں گے۔ اگر عورت تے تیزاب پھینکیا جاندا ہے، عورت اٹھے، اسی او دی آواز بناں گے۔ لیکن اگر عورت کہے میں باپ سے آزادی چاہتی ہوں، میں بھائی سے آزادی چاہتی ہوں، تے اسی کہاں گے اے عورت اپنے حقوق نہیں مانگ رہی بلکہ بے غیرتی دا تقاضا کر رہی ہے، بے حیائی اور فحاشی دا مطالبہ کر رہی ہے۔ اے تن دے کپڑے اتار کے کیڑی آزادی چاہتی ہے؟ اے اپنے گھر دی 4 دیواری چوں نکل کے کیڑی آزادی چاہتی ہے؟ اپنے باپ تو دور رہ کے کیڑی آزادی چاہتی ہے؟ اپنے بھائی تو دور رہ کے کیڑی آزادی چاہتی ہے؟ اللہ دی قسم ہاتھ جوڑ کے کہاں گے میری بہن آ جا، ایک خونی بھیڑیے تیری عزت دے پیاسے، تیرے جسم دے پیاسے اور تیری جوانی دے متلاشی تیری عزت نو تار تار کر کے رکھ دیں گے۔ اگر تینو عزت ملے گی، تینو حقوق ملن گے، تینو حفاظت ملے گی،
چادر دے اندر ملے گی، چار دیواری دے اندر ملے گی، آمینہ دے لال دے پاک نظام دے اندر ملے گی۔ آؤ میں اللہ دا قرآن سناواں، او نظام جڑا رب دا حبیب لے کے آیا کس معاشرے دے اندر، جڑا معاشرہ فحاشی، عریانی، بے حیائی، بے غیرتی، اور سب تو بڑی بے غیرتی شرک ہے، سب تو بڑی ضلالت شرک ہے، سب تو بڑا ظلم شرک۔ اللہ دے نال اعلانیہ بغاوت جڑا معاشرہ کر رہے ہیں، اللہ نے وہ منظرنامہ انج بیان کیتا ہے، فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ، پڑھ چھوڑو، لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ او معاشرہ جڑا سب تو زیادہ گمراہ، سب تو بڑیاں گمراہیاں دیاں دلدلاں دے اندر پھنسیا، اس معاشرے دے اندر رب دا حبیب آیا تے معاشرے دی اصلاح کیتی، کادے نال؟ او نظام، او پیغام اج میں تواڈے سامنے رکھنا چاہنا۔ فرمایا لقد من اللہ علی المؤمنین، سبحان اللہ دا تے ٹائم لنگے آئے، کیوں جی سبحان اللہ ہن کہن دی لوڑ کیوں جی ہے کہ نہیں ہے؟ پھر محبت نال تے چاج نال ذرا کہو سبحان اللہ، مینوں پتہ لگے قرآن سنن بیٹھے ہو۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ فرمایا لوگوں ذرا غور کرے آجے، خالق کائنات دا قرآن حضرات بڑی محبت تے توجہ دینا، ساؤنڈ والے پائی جان ایک جگہ تے آواز کھولو تھوڑی جی، زور بڑا پیا لینا سپیکر۔ فرمایا اے کائنات دے لوگو میں تواڈے اتے بہت بڑا احسان کیتا ہے، ایمان والیاں تے بہت بڑا احسان جڑا میں اپنا رسول مبعوث کیتا ہے۔ اللہ جی رسول کلیا کا دے واسطے، فرمایا میرا قرآن پڑھ پڑھ کے سنائے گا، اللہ تیرا رسول قرآن پڑھے گا تے بنے گا کی؟ فرمایا وَيُزَكِّيهِمْ، قرآن پڑھن دے نال انہاں دا تزکیہ کرے گا۔ اللہ جی تزکیہ کینو کہندے نے؟ فرمایا قرآن پڑھدا جائے گا انہاں نو پاک، بولو ذرا، قرآن پڑھدا جائے گا انہاں نو پاک، یتلو علیہم آیاتہ، جدو میرے قرآن دیاں آیات دی تلاوت کرے گا، ویزکیہم، انہاں نو پاک کردا جائے گا، قرآن دے نال انہاں دا ظاہر بھی پاک کرے گا، قرآن دے نال انہاں دا باطن بھی پاک کرے گا، قرآن دے نال انہاں دیاں نگاہاں بھی پاک کرے گا، قرآن دے نال انہاں دیاں زباناں بھی پاک کرے گا، قرآن دے نال انہاں دی سوچ تے فکر بھی پاک کرے گا، قرآن دے نال انہاں دی معیشت پاک کرے گا، معاشرت پاک کرے گا، خلوت پاک کرے گا، جلوت پاک کرے گا، راتاں پاک کرے گا، دن پاک کرے گا، قرآن دے نال اللہ دی اور کی کرے گا؟ فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، کتاب دا علم سکھائے گا اور حکمت سمجھائے گا۔ اللہ جی حکمت کی ہے؟ فرمایا حکمت میرے پاک پیغمبر دی دانائی، حکمت میرے پاک پیغمبر دی محبت، حکمت کملی والے دی نرمیاں، میں قربان جاواں قرآن سمجھائے گا بڑی محبت تے حکمت دے نال، بڑی دانائی تے نرمی دے نال، اور حکمت دا اصطلاحی معنی کملی والے دی سنت آمینہ دے لال دی حدیث ہے۔ فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ محبت نال ایک باری پھر پڑھ چھڑو سبحان اللہ۔ پاک پیغمبر علیہ السلام آئے، پہلو کیے محبوب تے آن نال انقلاب کی آیا۔ حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دا ترجمہ فرمانا مکے چان چڑھیا جگ لو ہوئی، سنا دیاں سنائی جاواں، تسی بھی سناؤ محبت نال، سارے اجے نہیں بولے، اچھی پڑھو سبحان اللہ۔
حضرات انقلاب آیا رب دا ساڈے اتے سب تو بڑا احسان اس احسان دا ذکر کر رہے ہیں اس احسان دا ذکر کر رہے ہیں جڑا احسان مند ہے وہ محبت سبحان اللہ کہی ہے مکے چان چڑھیا جگ لو ہوئی کالی کفر دی رات مکان آیا راؤ پھلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وخون آیا اور پھسے ہوئے گناہاں دی وچ دل باؤں پھڑ مشفق بنے لون آیا اوے مینوں دیو مبارکاں آن لوک سانو دیو مبارکاں آن لوکو ساڈے ستے نصیب جگاؤن آیا میں قربان جاواں اور رب دا محبوب میرا سونا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آئے ایسا نظام لے کے آئے ایسیاں پاک تعلیمات لے کے آئے زمانے دا رنگ بدل گیا ہے میں قربان جاواں راتاں دے ڈاکو راتاں نو مسلیاں تے کھلون والے بن گئے پتھر دی پوجا کرنے والے پتھر نو مخاطب کر رہے نے اے حجر اسود تو سب تو عظیم پتھر ہے سب تو اعلیٰ پتھر ہے حجر اسود دی عظمت ہے حجر اسود زمین دا حجر نہیں بلکہ جنت وچوں اللہ نے اس پتھر نو اتارے ہے کل قیامت دے دن اللہ اس پتھر نو اکھاں عطا کرے گا اس پتھر نو اللہ زبان عطا کرے گا اکھاں نال ویکھی جائے گا زبان نال بول بول کے کہے گا اللہ اینے بھی مینوں چومیا اینوں بھی جنت دے اللہ اینے بھی میرا بوسا لیا ہے اینوں بھی جنت دے نالے ویکھے گا پہچان کے سفارشاں کرے گا عظمت بڑی ہے شان بڑی ہے پر سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حجر اسود دی سامنے کھلو کے کہہ رہے نے انک حجر لا تضر ولا تنفع اے حجر اسود تو ایک پتھر ہے تو ایک پتھر ہے نہ تو نفع دا مالک ہے نہ تو نقصان دا مالک ہے عقیق دی گل نہیں ہو رہی فروزے دی گل نہیں ہو رہی زرکوم دی گل نہیں ہو رہی یاقوت دی گل نہیں ہو رہی زمرد دی گل نہیں ہو رہی حجر اسود جدے پائے دا کائنات وچ پتھر ہی کوئی نہیں جدی عظمت دا کوئی پتھر مقابلہ ہی نہیں کر سکدا فرمایا تو ایک پتھر ہے نہ تو نفع دا مالک ہے نہ تو نقصان دا مالک ہے رہ گئی گل تینو چمن دی عمر تینو اس واسطے چم رہا ہے کہ تینو آمنہ دا لال چم گیا تینو تاں چمنا ماتا زندہ باد جزاک اللہ زندہ باد فرمایا میں تینو تاں چم رہا ہوں کہ تینوں میرے محبوب نے چومے ورنہ حجر اسود لا تضر ولا تنفع نہ تو نفع دے سکنے نہ تو نقصان دے سکنے یہ کون نے جڑے کل تک پتھر دی پوجا کریا کر دے ٹھیریاں آگے ٹھیر ہو جایا کر دے حضرت حافظ صاحب ٹھیریاں آگے ٹھیر ہو جایا کر دے جتے ہرا جھنڈا ویکھیا اوتھے اسلام ٹھوک دیتی آج کملی والے دے نظام نے وہ عقیدہ عطا کیتا کہ لوگوں کائنات دے اندر نفع نقصان دا مالک کلا سارے نہیں بولے ہاتھ چکنا ہے کلا اور لوگوں عزت دے ذلت دا مالک کلا اور لوگوں روزیاں دین والا کلا گانج بخش بولو کلا ڈبیاں تارن والا کلا اے بگڑیاں بنان والا کلا اولاداں دین والا کلا زمین تے آسمان دے خزانیاں دا مالک تے مختار کلا
میں قربان جاواں کملی والے نے پتھر بھی کھا دے پتا دے نا دشمنیاں گوارا کر لئیاں لڑائیاں گوارا کر لئیاں تلواراں چلانیاں گوارا کر لئیاں رب دی توحید تے کمپرومائز نہیں کیتا مصطفیٰ علیہ السلام نو مکہ چھڑ کے جانا پیا فرمایا بیت اللہ مینوں تینوں چھڑ کے جان نو دل نہیں کردا اے کعبہ اے رب دیا کرا تینوں چھڑ کے جان نو میرا دل نہیں کردا پر تیرے رہن والے مینوں ایتھے رہن نہیں دیندے تو عید دی خاطر آمنہ دے لال نے برادری نال بگاڑی چاچا ابو طالب آگے کہنے لگے میرے سونے پتیج محمد صلی اللہ علیہ وسلم وہ چانو تو سونیا پتیجیا وہ کائنات دیا سب تو سچیا پتیجیا وہ سب تو سچیا پتیجیا اور دشمن آگئے برادری آگئی اے میرے سونے پتر محمد صلی اللہ علیہ وسلم اور میں بہت آچر اب اخلا بڑھا ہو گیا وجود کمزور ہو گیا ہے اور میں زیادہ دیر برادری دے اگے تیرے واسطے دیوار نہیں بن سکتا برادری اگے تھم نہیں بن سکتا کمزور ہو گیا اور میں زیادہ دشمنیاں برادری دی محمد پتر اپنے سر تے نہیں ہو لے سکتا صلی اللہ علیہ وسلم فرمایا چاچا گل کی ہے فرمایا پتر باہر برادری ساری آکے بیٹھی ہو ایک کہنے نے پہ چودھری ابو طالب اپنے پتیجے نو کہہ کچھ من لے کچھ منا لے ساڑھے نال کمپرومائز کر فرمایا چاچا گل کیویں آندے نے ایک سال ساڑھے نال رل کے ساڑھیاں دی پوجا کر لیا کر اگلے سال اسی تیرے نال رل کے تیرا کلا ہی پوج لیا کران گے فرمایا چاچا میرا رب مینوں کہندا ہے انہاں نوں کہہ دیو لا اعبدو ما تعبدون ولا انتم عابد ولا انتم عابد ولا لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابد ما اعبد لکم دینکم ولی دین چاچے انہوں نے کہہ دے جی تسی پوجا کر دے دی میں نہیں کر سکتا جی میں کرنا او دی تسی اگر نہیں کرنی تے توانو تہاڈا دین مبارک مینوں لکم دینکم ولی دین انہوں نے کہہ دے توانو تہاڈا دین مبارک مینوں میرا دین مبارک اچھا پتر آندے نے چل انج نہیں نہ مندا دولت جنی کہنا اسی تیرے قدماں چ ڈھیر کر دینے ہیں جے چودر چاہنا تے چودر دا تاج تیرے سر تے رکھ دینے ہیں جے عورت چاہنا سارے مکے دی جس حسینہ وال اشارہ کریں گا تیرے نکاح وچ دے دیاں گے چاچا انہاں نو جا کے کہہ دے میری سرکار دا جواب آیا مولانا الطاف حسین علی رحمت اللہ علیہ دا حضرات ترجمہ فرمان لگے نبی کریم علیہ السلام دا جواب چاچا یہ تے لالچ دے رہے نے چاچا انہاں نو جا کے کہہ دے قسم اللہ کی سارا جہاں بھی ہو اگر دشمن یہ سب شیطان کے ساتھی بنے ہو کر بشر دشمن جفا و جور کی آندھی چلے طوفان آ جائیں مٹانے کو میرے شداد و حامان آ جائیں کسی دھمکی کسی ڈر سے میرا دل گھٹ نہیں سکتا مجھے یہ حق ادا کرنا ہے میں اس سے ہٹ نہیں سکتا یہ تے دولت کہہ رہے نے عورت کہہ رہے نے چودر کہہ رہے نے میرے ہاتھوں میں سورج چاند بھی لا کر اگر رکھ دے میرے پاؤں تلے روئے سمی کا مال و سر رکھ دے خدا کے حکم سے میں باز ہرگز رہ نہیں سکتا یہ بت جھوٹے ہیں میں جھوٹوں کو سچا کہہ چاچا سر کٹیا جا سکتا ہے پر غیر اللہ دے سامنے چکنا گوارا کر سکتا چاچا انہاں نو کہہ دے جنہاں دی تسی عبادت کرتے ہو انہاں دی میں نہیں دے کر سکتا تانوں تہاڈا دین مبارک مینوں میرا دین مبارک میں قربان جاواں او لوکو مارا کادے لکھا دیاں برادری دے نال آڈا کادے واسطے لے مخالفتاں کادے واسطے لیاں رب دی توحید دا ڈنکا بجایا اللہ دی الوہیت دا ڈنکا بجایا رب دی ربوبیت دا ڈنکا بجایا میں قربان جاواں کملی والے نے معاشرے دی اصلاح دی بنیاد عقیدہ توحید تو رکھی توحید دے اوتے مڈ بنیا حضرات اور نتیجہ کی نکلے میں قربان جاواں لوگ پوجن والے ٹیریاں نو پوجن والے مڑیاں نو پوجن والے شجراں نو پوجن والے حجراں نو پوجن والے قبراں نو پوجن والے اللہ کلے دے درد سوالی اللہ کلے دے فقیر تے منگتے بن گئے کملی والے نے
قرآن پڑھ کے اس امت دے اندر عقیدہ توحید دی دعوت دا مڈ بنیا اور فرمایا لوگو ہر نبی اللہ دے در دا سوالی بولنا ہے، ہر نبی اللہ دے در دا سوالی، ہر ولی اللہ دے در دا سوالی، ہر پیر اللہ دے در دا سوالی، ہر بڑے تو بڑا غوث کتب ابدال جڑے لوکاں بنائے نے سارے اللہ دے در دے فقیر نے، اللہ دے در دے سوالی نے۔ لوگوں قرآن تے دسدا جے پیا نبیاں دی عظمت میں، نبی رب دے فقیر میں، نبیاں دی شان میں، نبی رب دے فقیر میں، نبیاں دا مقام میں، نبی رب دے منگتے نے، نبی رب دے محتاج نے، نبی رب دے درد سوالی نے۔ رب دی عظمت میں کہ اللہ کلا غنی ہے۔ اللہ دی تعریف پڑھو سبحان اللہ۔ کملی والے دی تعلیم ہے۔ لوگوں قرآن دے کئی مقامات نے فرمایا ہر نبی اللہ دے در تے کھلو کے منگدا جے پیا۔ قرآن دسدا ہے کتے جناب آدم رو رہے نے ربنا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا پڑھ لو نا وترحمنا لنکونن من الخاسرین۔ میں قربان جاواں رب دا قرآن دسدا جے پیا کتے جناب یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ رو رہے نے وظنون اذ ذهب مغاضبا فظن ان لن نقدر علیہ فنادى في الظلمات ان لا الہ الا انت لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ میں کیوں نہ قربان جاواں حضرات اس رب دے درد سارے نبی منگتے، سارے نبی محتاج، سارے نبی فقیر، سارے نبی سوالی، اللہ کلا غنی ہے۔ تائیں تے میں ترجمہ محبت ہے سنانا چاہنا جب آدم پیارا پریشان ہویا، جب آدم پیارا پریشان ہویا تیرے در پہ آیا تیرے آگے رویا، تیرے در پہ آیا تیرے آگے رویا، تو نے ہی اس کی عرشہ والے مالکہ تو نے ہی اس کی ہر مشکل ٹالی، سارے نبی تیرے در کے سوالی، یا حیو یا قیوم۔ ایک باری مسجد گونجے یا حیو، انجنی محبت دینا جھوم کے میرے نال پڑھنا یا حیو۔ سارے اجے بھی نہیں بول دے سندا جے پیا، اللہ دی قسمیں سندا جے پیا، او ویندا جے پیا یا حیو یا حیو یا قیوم، یا حیو یا قیوم۔ اور یونس کو مچھلی سے تو نے نکالا، ایوب کو بھی تو نے سنبھالا، ایوب کو بھی تو نے سنبھالا، یوسف کی بھی تو نے، یوسف کی بھی تو نے ہر مشکل ٹالی، سارے نبی تیرے در کے سوالی، یا حیو۔ سبحان اللہ۔ میں قربان جاواں رب کائنات دی توحید تو معاشرے دی اصلاح دا آغاز کیتا، سب تو بڑی غیرت توحید دی غیرت ہے۔ غیرت دا سب تو بڑا مسئلہ توحید دا مسئلہ ہے۔ توحید تے سکھاندی ہے۔ حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ نے مثال دینی توحید تے غیرت، فرمانا وہ دوویں میاں بیوی گلاں کردے سن نہ پے تے کم تو آیا بیٹھا گلاں باتاں محبت دیاں، انہیں کہا روٹی لیا، انہیں روٹی لے آندی، روٹی رکھی تے برکی لائی نہ تے منہ سڑ گیا تے کہندا ہاتھ ٹوٹ گیا سی، کہندی کی ہویا؟ کہنا نریاں مرچا یہ سالن پکائی، کہنے لگی مینوں معاف کر دیو،
निके निके बच्चे ने, घर दे काम कार थां कूड़ा करना हुंदा है ते ध्यान कईयां पासे, मेरे कोलों गलती हो गई है, अगों तो मैं ये गलती नहीं करांगी, मैनू मुआफ कर दे। कहने लगा अच्छा चलो कोई गल नहीं, बंदा चंगा ओ ही है जिहड़ा अपनी गलती दी सुबह हुई, कहना तैयारी करनी है भी जाना मैं काम ते, कपड़े लिया, कपड़े लियो मैं जाना अपनी ड्यूटी ते, नौकरी ते, काम ते। कहन लगी ओहो मैनू ते चेता ही नहीं रहा, बच्चियां बड़ा खपा छड़िया, थक गई सा, राती बेफिक्री चेंजी सौ गई, थकी बड़ी सा, कपड़े धोण दा चेता ही नहीं रहा, कपड़े ते धुप ही नहीं होए। क्या लगा इतनी लापरवाह औरत है, तेनू पता नहीं मैं काम ते जाना, ये तेरी जिम्मेदारी ड्यूटी। क्या लगे मैनू माफ कर दियो, अगों तो मैं ये गलती नहीं कर दी। कहने लगा अच्छा चलो कोई गल नहीं, सियाना बंदा वही है जिहड़ा अपनी गलती दी। अगले दिन आया काम तो, राती बैठे ते बातां हो रही, दिन कैसा गुजरिया मामलात दे उत्ते, वो बच्चियां दा पुछदा पिया, घर दा पुछदा पिया, ये बाहर दा पुछदी है पई, ते गल्लां करदे आंदी है तुहानू एक गल दसां जे तुसी बुरा ना मनाओ। कहने लगा की गल है? कहने लगी जदों तुसी सुबह निकल गए ना अपनी ड्यूटी ते, अपने काम ते बाहर दा दरवाजा खुला रह गया, ते उथों ना गली विचों एक नौजवान गुजरिया, बड़ा सोहना सी, मैं तुहानू की दसां सोहने ते तुसी भी बड़े हो पर घाटो भी नहीं सी। एक नौजवान गुजरिया बड़ा सोहना, सोहने ते तुसी भी बड़े हो पर घाटो भी नहीं सी। बुजुर्गां मिसाल देन दी फरमाना, जदों ये गल सुनी ना ते गैरतमंद खामद ने फड़ ली बाहों ते एक धरी ते दूजी आउण लगी ना ते कहंदी है माफ कर दियो, माफ कर दियो, तुसां मिर्चां वाली गलती माफ कीती, तुसां कपड़े वाली गलती माफ कीती, ते ये भी माफ कर दियो। इन्हें होर एक सुट्टी ते तीसरी सुट्टी ते कहने लगा सालिमे की कह रही है, बेशरम बेहया की आनी है, ये गलती माफ कर दियो, ये गलती मिर्चां वाली नहीं, इस गलती ना जड़ियां मिर्चां मैनू लगियां ने मैं ही जानना वा की आनी है, मैं भी ते हाँ वो भी घट नहीं। फरमाना जालिम मुशरिक बेशरम बेहया की कहना, खुदा भी ते है घट औलिया भी नहीं, खुदा भी ते है घट अंबिया भी नहीं, खुदा भी ते है घट अतकिया भी नहीं, खुदा भी ते है घट सुलहा भी नहीं। ना ना ना, जो मुकाम रब दा है वो किसी होर नू फबदा, जो सिफत रब दी है वो कल्ले रब नू फब दी है, जो अजमत रब दी है कल्ले रब नू फब दी है, जो हक रब दा है कल्ले रब नू फबदा है। अल्लाह दे हक विच डंडी मारन वाला सब तो बड़ा बेगैरत है, मुशरिक तो बड़ा कोई बेगैरत नहीं। मौलाना शमशान रहमतुल्लाह अलैह ने कहना, आए हाय खावे हंडावे खसम दा, शिरक दी बेगैरती, शिरक दी बेगैरती ते मिसाल देनी, खावे हंडावे खसम दा, खावे हंडावे खसम दा, ए मुशरिक, ए मुशरिक। हक किदा सी ते दे किनू रही है, हक किनू किनू वंडदी है पई, खावे हंडावे खसम दा ते अख मटक के गैर नू, खावे हंडावे खसम दा ते अख मटक के गैर नू, रन गुंडी वांग ने मुशरिक अदाइयां तेरियां, रन गुंडी वांग ने मुशरिक अदाइयां तेरियां, ओए बेवकूफा कौन सुनदाई दुहाइयां तेरियां, रब बिन कौन करे मुश्किल कुशाइयां तेरियां। अल्लाह दा हक होर नू नहीं देना, जिवें अपने घर दे मामले च गैरतमंद है ना, अगर बीवी तेरे हक ते किसी होर नू समझे ते तू अपनी गैरत दा मुजाहिरा करे, ते रब दा हक देण दी वारी आवे ते किसी होर नू वंडदा फिरे, अल्लाह नू अपने तो घट गैरतमंद समझना, अल्लाह दियां गैरतां दा तेनू अंदाजा ही नहीं। अल्लाह तो बड़ा कौन गैरतमंद है? अल्लाह दा हक किसी होर नू ना वंडी, इस तो बड़ी दुनिया ते बेगैरती और जुल्म है ही कोई। सब तो बड़ी बुराई, सब तो बड़ा जुल्म, सब तो बड़ी बेगैरती और जलालत शिरक है। कमली वाले ने तौहीद दा मुड बन्निया, शिरक दे बूटे वड के फिर इस मुआशरे दी इस्लाह दा आगाज कीता, ते कादे नाल? फरमाया यतलू अलैहिम आयातिही
تھک گئے ہو ہیں وہ 11 بجے نے تسی 12 سمجھ دیو گئے کیوں جی گھڑی دے 11 بجے نے بندیاں دے بج گئے نے دیکھ لیا جے محبت نال پڑھو سبحان اللہ معاشرے دی اصلاح ہون لگی یتلو علیہم آیاتہ قرآن دی آیات دی تلاوت دے نال ویزکیہم انہاں نوں پاک کیتا جا رہا ہے قرآن دے نال انہاں نوں پاک کیتا جا رہا ہے قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک وہی وہی سحر ہوئی جہاں جہاں سے گزر گیا قرآن پڑھدا جا رہا ہے دلاں دے زنگ اتاردا جا رہا ہے جتھوں لنگدا جاندا ہے زنگ اتاردا جاندا ہے رنگ اللہ دے رنگ چڑھاندا جاندا ہے پاک پیغمبر علیہ السلام دی دعوت مصطفیٰ دی دعوت دا انقلاب معاشرہ ایسی کامیابی دی طرف گیا ہے انسان نو جین دا سلیقہ آ گیا انسان نو زندگی دے ٹنگ آ گئے انسان نو انسانیت نصیب ہوئی اج لوگاں نے کپڑے اتار کے سمجھ لیا ترقی ہے جدت ہے کپڑے اتارنا جدت نہیں ترقی نہیں کپڑے پہننا جدت ہے کپڑے اتارنا قدامت ہے جدت نہیں یہ نویں گل نہیں پرانی گل قدامت ہے اسلام تو پہلے لوگ برہنا ننگے بدن بیت اللہ دا طواف بھی کریا کرتے ایسی روایات بھی موجود نے لوگوں کوئی پردہ نہیں اسلام آیا انسان نو لباس نصیب ہویا اسلام آیا عورت نو پردہ نصیب ہویا اسلام آیا انسان نو زندگی دے سلیقے نصیب ہوئے اسلام آیا پاک پیغمبر علیہ السلام آئے تائیں تے محبت نے بھی سنانا چاہنا پیار دا ترجمہ نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے جنہوں امام کائنات دے آن دی خوشی ہے محبت نال اچھی پڑھو سبحان اللہ نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے وہ دنیا میں خدا کا آخری لے کر پیغام آئے وہ دنیا میں خدا کا آخری لے کر پیغام آئے اور جھکانے آئے بندوں کی جبیں اللہ کے در پر جھکانے آئے بندوں کی جبیں اللہ کے در پر سکھانے آدمی کو آدمی کا احترام آئے سکھانے آدمی کو آدمی کا احترام آئے اور محبت دا جملہ توجہ دے نال سنے آجے سانو اس دنیا دے اتے عزت کی ملی وہ آئے جب تو عظمت بڑھ گئی دنیا میں انسان کی وہ آئے جب تو عظمت بڑھ گئی دنیا میں انسان کی وہ آئے جب تو انسان کو فرشتوں کے سلام آئے وہ آئے جب تو انسان کو فرشتوں کے سلام آئے اور کیا جب بھی کسی کذاب نے دعویٰ نبوت کا کیا جب بھی کسی کذاب نے دعویٰ نبوت کا تو جھٹ میدان میں ختم نبوت کے غلام آئے کیوں جی تسی آن واسطے تیار ہو جڑا ختم نبوت دا سچا غلام ہے اچھی کہو انشاءاللہ انشاءاللہ آؤ کملی والے محبوب نے جڑا نظام لے آندے میں جڑی بات عرض کر رہا سا حضرات ہر طبقے نو دا حق ملیا غلام جنہ غلاماں تے ظلم کیتا جاندا ہے جنہ غلاماں نو جناب عجیب مخلوق سمجھیا جاندا ہے کوئی غلاماں نو نیڑے نہیں لاوندا میں قربان جاواں کملی والے نے غلاماں نو انج سینے لگایا ہے پاک پیغمبر دا غلام حضرات ذرا غور کریا جے جناب زید دی گل سن دے سنا پے میرے بھائی جام دے کولوں حضرت انس دا بیان
بیان بھی سن لو رضی اللہ تعالی سیدنا انس بن مالک رضی اللہ تعالی نو کہندے نے میں 10 سال کملی والے دی خدمت کی تھی 10 سالاں دے اندر کئی بار میرے کولوں غلطیاں بھی ہوئیاں عمر دے چھوٹے سن اللہ دے رسول نے کئی بار کوئی گل کہنی لا شعوری دے اندر جناب انس نے اگوں کی کہہ دینا لا شعوری دے اندر جے نبی پاک کہہ رہے نے جا فلانا کم کر کے آ ایڈی چھوٹی عمر ہے کئی بار اگوں کہہ دینا میں نہیں کرنا صحیح روایات نے حضرت انس کہندے نے میں کئی بار کہہ دینا میں نہیں کرنا کئی بار میں کام کرن نکلنا تے باہر جا کے بچیاں نال کھیڈن لگ پینا کام بھول جانا کئی مرتبہ میرے کو نقصان ہونا کئی مرتبہ میرے کو کئی کوتاہیاں غلطیاں قابل مواخذہ جنہ غلطیاں تے سزا ملنی چاہیے پکڑ ہونی چاہیے آندے نے کئی بار ایسیاں غلطیاں ہوئیاں میں بچہ سا 10 سال کملی والے دی خدمت کیتی ہے مارنا تے دور دی گل ہے مصطفیٰ نے کدی چڑک بھی نہیں ماری سبحان ان غلاماں نو سینے لگایا میں قربان جاواں پتا جے نا او حبشے دا غلام کالے رنگ دا کملی والے نے سینے لگایا ہے میں قربان جاواں جدوں اللہ نے مکہ فتح کر دیتا ہے جناب سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ نو پاک پیغمبر نے کعبۃ اللہ دی چھت دے اوتے چڑھایا فرمایا بلال اج کعبے دی چھت تے چڑھ کے اذان دے کے کائنات نو پیغام دے دے مکے دی فتح دا اعلان محمد نے حبشے دے غلام کولوں کروایا ہے مکے دی فتح دا اعلان حبشے دا غلام کردا دیتے ہیں ایسی تعلیم ایسی تربیت سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ دا دور ہے حضرت بلال مدینے وچ آئے نا تے جناب عمر اپنے جناب نشست تے کھڑے ہو گئے صحابہ نو کیا لوگو رستہ دے دیو میرا سردار بلال آ گیا جا سیدی بلال میرا سردار بلال آ گیا اس غلام نو کیا جا رہا ہے جس غلام دا اس معاشرے چ کوئی مول ہی نہیں سی کوئی وقت ہی نہیں سی جدو امیہ ماردا سی نا پیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی سارے اچھی پڑھو رضی اللہ تعالی جناب صدیق اکبر دا دھیان پیا فرمایا ظالمہ غلاماں تے انج ظلم کری دے تینوں ترس نہیں آوندا کہنے لگا ابو بکر میرا زر خرید غلام ہے میں جویں چاہواں سلوک کراں تینوں ایڈا درد دینا بلال دا میں مول بھریا مول تو دے دے تے بلال لے جا پیسے دے دے غلام لے جا جناب صدیق نے ایک لمحہ نہیں سوچیا اسے ویلے فرمایا امیہ مینوں منظور ہے مول مانگ بلال دا مول کی منگنے امیہ اگوں کہنے لگا سوچیا ہوئے گا یہ دا مول کسے کی دینا ہے یہ دی حیثیت ہی کی ہے جو پلے ہے سی میری ماراں کھا کھا کے اس کموں بھی یہ دے پلے کچھ نہیں تے کسے کام دا نہیں امیہ کہنے لگا ابو بکر مول کی منگنا ہے تیرے کول رومی غلام ہے وہ موٹا تازہ تگڑا جڑا بڑی محنت مزدوری کر کے رات نو پیسے کما کے لے آ کے تینوں دیندا ہے او غلام مینوں دے دے تے حبشی غلام رومی غلام مینوں دے دے حبشی غلام تو لے جا جناب صدیق فوراً ہی فرمان دے امیہ مینوں سودا منظور ہے تے بے ایمان سی نا امیہ اپنی گل تے نہ رہیا نہیں ابو بکر اجے تیرا میرا سودا نہیں ہویا فرمایا کی آنا ہے کہنے لگا ابو بکر 40 اوقیہ چاندی بھی لواں گا تے رومی غلام بھی لواں گا پھر بلال دیاں گا فرمایا جا چاندی بھی دیتی غلام بھی دیتا پھر بھی مینوں سودا منظور ہے پھر اپنی گل تے نہ رہیا امیہ کہنے لگا نہیں اجے سودا مکا کدوں ہے آ جڑی تیرے موڈے تے یمنی چادر ہے یہ چادر بھی لواں گا فرمایا امیہ چادر بھی دیتی چاندی بھی دیتی رومی غلام بھی دیتا بلال میرے حوالے کر جناب صدیق نے بلال دا ہاتھ پھڑیا تے لے کے ترے امیہ کہنے لگا ابو بکر ایک گل سن جا میں تے تینوں بڑا سیاںا تاجر سمجھنا سا کپڑے دے تاجر سن نا میں تے بڑا سیاںا تاجر سمجھنا سا پر ابو بکر اج سودا گھاٹے دا
کر چلے ہیں. فرمایا کی آنا ہے؟ کہنے لگا جدے پلے کچھ نہیں او دا اینا مول پا دیتا ہی، اور جدے پلے کچھ نہیں او دا اینا مول پا دیتا ہی، او دی اینی قیمت دے دیتی ہوں. فرمایا امیہ اپنی زبان بند کر، اور تینوں بلال دے مول دا کی پتا؟ بلال دا مول پوچھنا ہی یا مدینے مصطفیٰ نو پوچھنا یا عرش والے الہ نو پوچھنا، یا کملی والے محبوب نو پوچھ یا مصطفیٰ دے رب نو پوچھ. تینوں بلال دے مول دا کی پتا؟ کچ بھی منکا تے لال بھی منکا تے اکو رنگ دوہاں دا، قیمت پوچھ سناراں کولو فرق ہزار کوہاں دا. تینوں کی پتہ بلال دے مول دا؟ میں قربان جاواں انہاں غلاماں دا مول پہ آئے مصطفیٰ دے اون نال. حضرات جڑی گل میں سنا رہے ہاں، کملی والا محبوب جدو دنیا تو جا رہے، پاک پیغمبر دی زندگی دی آخری بات سنا دیں. کیوں جی گل جڑی آخر تے ہوندی ہے نا وہ بڑی خاص ہوندی ہے، انجی ہے کہ نہیں؟ کملی والے محبوب دی زندگی دا امت نو آخری پیغام، آخری حدیث، کملی والے دا آخری فرمان، امت واسطے آخری الفاظ. پاک پیغمبر دی روح پرواز ہون لگی تے جڑا آخری پیغام توانوں منوں ساڈے محبوب نبی نے دتا ہے نا، وہ پتہ کی ہے؟ دو باتاں نے، دو کام نے. پہلو فرمایا الصلاۃ الصلاۃ الصلاۃ، اے میرے امتیو نماز دا خیال کرے آجے، اے میرے امتیو نماز نماز نماز. اور دوسرا اور آخری پیغام کملی والے محبوب دا اپنی امت نو فرمایا وما ملکت ایمانکم، میں دنیا تو جاڑیاں جنہ ماڑیاں نو میں سینے لگایا، جنہ ماڑیاں نو میں معاشرے دے اندر حیثیت دلوائی، جنہ غریباں نو میں معاشرے چ اٹھایا، جنہ کمزوراں دا میں سہارا بنیا. ہن میں تے دنیا تو جا رہے ہاں، اور میرا کلمہ پڑھن والے ہو، اپنے غلاماں، اپنے مزدوراں، اپنے نوکراں، اپنے ماتحتاں، اپنے گھریلو ملازماں، مرد ہون یا عورت، اپنے نوکراں دا خیال کرنا، میری امت دے کمزورانے نال حسن سلوک کرنا، میری امت دے ماڑیاں دا خیال کرنا. اس تو بعد کملی والے دی روح پرواز کر گئی، امت نو آخری پیغام اے دیتا ہے، اور میرا کلمہ پڑھن والے ہو، میری امت دے ماڑیاں دا اپنے ماتحتاں غلاماں نوکراں مزدوراں دا خیال کرے ہو، انہاں دے نال حسن سلوک کرے ہو. کملی والے دا مینوں تینوں آخری پیغام ہے، کیا اسی مصطفیٰ دی سیرت دے اوتے عمل کردے ہاں؟ اپنے ماڑیاں ملازمہ مزدوراں دے نال ایسا سلوک کرنے. اللہ اپنی رحمت نال توفیق عطا فرما. غریبوں کا ملجا، یتیموں کا ماوا، غلاموں کا والی، یتیموں کا والی، غلاموں کا مولا، ضعیفوں کا ملجا، غریبوں کا ماوا، یتیموں کا والی، غلاموں کا مولا، خطا کار سے درگزر کرنے والا، قبائل کو شیر و شکر کرنے والا، اتر کر ہیرا سے سوئے قوم آیا اور ایک نسخہ کیمیا ساتھ لایا. عرب جس پہ برسوں سے تھا جہل چھایا، پلٹ دی بس ایک آن میں اس کی کایا. رہا ڈرنا بیڑے کو موجے بلا کا، ادھر سے ادھر پھر گیا رخ ہوا کا. وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی بر لانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا. میں قربان جاواں او جے میرا سونا محبوب محمد صلی اللہ علیہ وسلم. میں عرض کر رہے ہوں عورت نو حق ملے، غلاماں نو حق ملے، والدین نو حق ملے. اج ساڈا معاشرہ نا بڑا متاثر ہے یورپ تو. فؤاد چودھری ورگا پلید آدمی، فؤاد چودھری ورگا خبیث آدمی جدا خب سے باطن اکثر و بیشتر اسلام دے خلاف بک بک کے ظاہر ہوندا ہے. اور فؤاد چودھری میڈیا تے بہ کے کہندا ہے وہ بھی کوئی معاشرہ ہے جس معاشرے میں موسیقی نہ ہو، وہ بھی کوئی سوسائٹی ہے جس سوسائٹی میں ڈانس نہ ہو، ناچ گانا نہ ہو، موسیقی نہ ہو، وہ بھی کوئی معاشرہ ہے. حضرات کدی کسی امداد علیہ السلام تے حملہ، کدی کسی امداد علیہ السلام تے حملہ. آؤ ذرا غور کرے آجے میں انہاں بے ضمیراں بے غیرتاں وزیراں نو پیغام دینا چاہنا. جس خبیث معاشرے یورپ امریکہ دے پلید معاشرے تو تسی متاثر ہو،
उस मुआशरे दी औरत ओदी इज्जत तार हो गई, वो औरत रुल गई, उस मुआशरे दा फैमिली सिस्टम खत्म हो गया, खानदानी निजाम तबाह हो गया। तुहाडे गुजरात मंडी और जनाब झेलम मीरपुर दे बड़े लोग यूरोप अमरीका और जनाब बरतानिया दे अंदर इंग्लैंड दे अंदर और उन्होंने पूछिए कोई बुढ़े वालिदैन दी ओल्ड होम विच खबर लैण वाला कोई नहीं। बुढ़े वालिदैन तरस जांदे ने, औलादा जवान हो गईयां, बुढ़िया मापियां नू ओल्ड होम दे अंदर सुट दिता। और जनाब अगर वालिद घर दे अंदर है, बुढ़ा वालिद अपनी जवान बच्ची नू पूछ नहीं सकदा पुत्र रात किथे गुजारी, पुत्र तेरे नाल बंदे कौन सन, पुत्र तू किदे को रहनी है, किदे नाल आउनी है, किदे नाल जानी है। वालिदैन अपनी औलाद नू पूछ नहीं सकदे। और बगैर तो किस तबाही वाल मुआशरे नू लेके जाना चाहते हो? फहाशी उरियानी बदमाशी हजरात बेहयाई जिल्लती जिल्लते बेबरकती बरकती। अल्लाह दे कुरान ने दो टोक फैसला सुना दिता। और दुनिया वाले हो भुलेखे च ना रहना। अश-शैतानु याइदुकुमुल फकरा व यामुरुकुम बिल फहशा। मैं 8 मार्च वाली उन जनाब 2 नंबर औरतों को औरत मार्च के नाम पर, हुकूक निस्वा के नाम पर औरत की इज्जत की जनाब औरत की इज्जत को तार तार करने की साजिश करने वाली उन बेजमीर औरतों को भी कहना चाहता हूं, जिस रब ने तुम्हें पैदा किया वो रब तुम्हें बाखबर कर रहा है। अश-शैतानु याइदुकुमुल फकरा व यामुरुकुम बिल फहशा वल्लाहु याइदुकुम मगफिरतम मिनहु व फज़ला। अल्लाह फरमा रहे हैं लोगों, शैतान तुम्हें बेहयाई और फहाशी पे लगा के तुम्हें भूखा करना चाहता है, तुम्हें कंगला करना चाहता है, तुम्हें मुफलिस बनाना चाहता है। जहां फहाशी और बेहयाई आएगी वहां से बरकत उठ जाएगी, वहां बेबरकती आएगी। और शैतान तुहानू फहाशी बेहयाई ते उरियानी ते लगा के भूखा नंगा करना चाहता है। इमरान खान साहब अगर मुल्क पाकिस्तान को मुस्तहकम करना चाहते हो, फहाशी को मिटाना होगा, बेहयाई के खिलाफ आवाज को उठाना होगा, मुस्तफा के निजाम को लाना होगा। अल्लाह कहते ने शैतान तुहानू फहाशी ते ला के ना भुखा नंगा करना चाहता है। अश-शैतानु याइदुकुमुल फकरा व यामुरुकुम बिल फहशा। शैतान तुम्हें भूख की तरफ लेके जा रहा है, भूख मुफलसी। हजरत हाफिज रफी साहब दे कोलो मौला अब्दुल मालिक मुजाहिद दे कोलो तर्जमा सुनो, हजरत कारी नसरुल्लाह साहब अमीर जिला दे कोलो तर्जमा पूछो। फरमाया शैतान तुम्हें बुला रहा है भूख की तरफ, फाके की तरफ, फकीरी की तरफ। कैसे? तुम्हें फहाशी पे लगा के, उरियानी पे लगा के भुखा नंगा करना चाहता है। वल्लाहु याइदुकुम मगफिरतम मिनहु व फज़ला। अल्लाह तुम्हें हया पे लगा के अपने फजल और बरकतों से हम किनार करना चाहता है। अल्लाह तो अनु हया पे लगा के बरकतों, अपना फजल, अपना करम तुहाडे उत्ते करना चाहता है। शैतान दे आखे लग के बेहया ना बनिया जे, रहमान दे आखे लग के हयादार बन जाया जे। अल्लाह हया वाले बना दे। वो कहती है बाप से लेंगे, बाप से लेंगे आजादी। कौन सा बाप? हाय हाय, एक बाप वो है जिसको रब ने पूरी कायनात का सरदार बना दिया, जिसको नबियों का सरदार बना दिया, नबियों का इमाम बना दिया। वो महबूब अपने घर में बैठे हैं, सामने बेटी आई, बेटी नू वेख के कमली वाला महबूब खड़ा हो गया। खड़े होके सिर्फ इस्तकबाल नहीं कीता, मैं कुर्बान जावा जग्गा दे पीर ने अपनी जगह ते अपनी लखते जिगर फातिमा नू बिठा देता है। किन्नी को इज्जत चाहिए, किन्ना को मुकाम चाहिए। इज्जत दी इस्लाम ने। इस्लाम तो पहले कोई शख्स अपने आप नू बेटी वाला कहलाना गवारा। मैं कुर्बान जावा महबूब ने बेटी नाल प्यार कीता और बेटी नाल ऐसी मोहब्बत की थी। लोगों मैं मोहब्बत का तर्जमा सुनना चाहना, मैं क्यों ना कुर्बान जावा इन मोहब्बत का जिक्र करा। है मुस्तफा दा चैन ते करार फातिमा,
وہ بیٹیاں والے ہو بیٹیاں نال پیار کرنے والے ہو مسجد گونجے کہو سبحان اللہ اور بدبخت بیٹی نو قتل کردا جے پیا بدبخت بیٹی نو زندہ درگور کر دینے پے بدبخت بیٹی دا وجود گھر وچ گوارا نہیں کر دے بیٹی نو رب نے رحمت بنایا جڑا اپنے گھروں رحمت نو گولیاں مار کے کڈے لوگوں دی دنیا بھی تباہ او دی آخرت بھی تباہ اور کل قیامت دا دن ہوئے گا اے بچی سوال کرے گی اے بچی سوال کرے گی بے ای ذنبن قتلت کس جرم کی وجہ سے مجھے قتل کیا گیا میرا جرم کیا تھا میری غلطی کیا تھی میری خطا کیا تھی کس جرم کی پاداش میں مجھے قتل کیا گیا اے دو نمبر عورت نے عزت نو چھالن دا جنڈا لے کے میدان چاہیاں اسی انہاں نو کہنا چاہتے ہیں اسلام نے جو بیٹی نو مقام دیتا ہے اسلام نے جو بیٹی نو عزت دیتی ہے کملی والے محبوب دی بیٹی اکلوتی اولاد آمنہ دے لال دی معاشرہ بھی او جدے چ بیٹی نو قتل کر دینا گلا دبا دینا زندہ دفن کر دینا کوئی عیب نہ سمجھیا جاندا بلکہ لوگ فخر کریا کر دے میں اپنے گھر کڑی نہیں جمن دیتی اینیاں کڑیاں مار دیتیاں لوگ فخر کریا کر دے اس معاشرے دے اندر مصطفیٰ نے بیٹی نو دا حق دیتا ہے بیٹی نو دا مقام دیتا اور محبت دا ترجمہ دل لگا کے سنے آجے اے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ پیارے علی دے گھر دا ہے سنگار فاطمہ جڑا پاکاں نال سچی محبت کردا ہے اچھی کہو سبحان اللہ پیارے علی دے گھر دا ہے سنگار فاطمہ اور توجہ کرے آجے چک خواجہ والو میانا چک والو دل لگا کے محبت دے نال حضرات جے پوری محبت تڑپ جاؤ گے انشاءاللہ بنت رسول حضرت حکیم صاحب بنت رسول سیدہ طاہرات طیبہ طاہرات طیبہ طاہرات طیبہ بنت رسول سیدہ طاہرات طیبہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ میں قربان جاواں اللہ دی رحمت دے نال اے دے نال نہ تھوڑی جی گرا اس فقیر نے لائی پاکاں دے اس نوکر نے لگائی ٹکڑا نبی دے جگر دا سبحان اللہ ممبر رسول تے محبوب اپنے ممبر تے تشریف فرمانے فرمایا لوگو فاطمہ محمد دے جگر دا ٹکڑا ہے ٹکڑا نبی دے جگر دا گوشا نبی دے جگر دا حسنین دیو ماں حسنین دیو ماں حسنین دیو ماں ٹکڑا نبی دے جگر دا حسنین دیو ماں ہر جنتی خاتون دی سردار فاطمہ ہر جنتی خاتون دی سردار اللہ ساڑے گھراں دیاں عورتاں نو انج دیاں بنا دے کہ سیدہ پاک دی قیادت وچ جنت دیاں وارث بن جان بی بی اورا پرا نہ جاؤ تیری چادر اور تیری چار دیواری تو باہر تیری عزت دے لٹیرے بھیڑیے تیرے وجود دے لٹیرے بھیڑیے بیٹھے مصطفیٰ دے نظام تو کملی والے دی تعلیم تو باہر نکلیں گی لٹ جائیں گی برباد ہو جائیں گی اگر عورت دے جائز مطالبے جائز حقوق نے اللہ دی قسم عورت نو حقوق تے اسلام دلوارے ہے او دے حق دی آواز اسی آپ اٹھاواں گے لیکن اگر عورت کہے گی نا بھائی سے چاہیے بھائی سے لیں گے آزادی باپ سے لیں گے آزادی اور چھین کے لیں گے آزادی حضرات اے آزادی ملک پاکستان وچ ساڈی زندگی چ انشاءاللہ مل سکدی اے آپ اپنی بولی نہیں بول دیاں اتنے بے غیرتی بے حیائی فحاشی والے جناب بینر پلے کارڈ اٹھا کے ہتھاں دے اندر اور اتنے بے شرمی والے نعرے لگا کے اور
انتہا ہو گئی. پاکستان دی ایک یونیورسٹی دیاں طالبات نے اپنی ماہواری دے حیض دے کپڑے علامتی خون تے سرخ رنگ لگا کے حیض دے کپڑے دیواراں لٹکا کے کیا. یہ ہماری کمزوری نہیں ہے. میں سمجھنا ایسی بے شرمی تے بے حیائی زمانہ جاہلیت دیاں عورتاں دے کولوں بھی ایدی مثال نہیں ملتی جنہاں نے یورپ صدا، امریکہ صدا، برطانیہ صدا معاشرے نے حضرات پاکستان نو گندیاں کرنا چاہیا. پاکستان دے پاک معاشرے دے اندر اس گند نو پھیلانا چاہیا. اللہ دے قرآن دا فیصلہ ہے ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون. جڑے لوگ کسی معاشرے دے اندر لوگاں دے اندر بے حیائی، فحاشی، عریانی پھیلانا چاہن، اللہ فرماندے نے دنیا تے آخرت دے اندر انہاں واسطے دردناک عذاب ہے. اللہ اپنی رحمت دے نال سانو اپنی عزتاں اور اپنے جناب گھریلو معاملات دے اتے پوری نگرانی، پوری توجہ کر دیاں. اللہ پوری غیرت دے نال زندہ رہن دی، غیرت والا مومن بن کے زندہ رہن دی اللہ توفیق عطا فرمائے. اور جویں میں پہلے کہا ہے معاشرے تباہ ہو جاندے نے جنہاں معاشرے دے اندر اللہ دی توحید تے کمپرومائز کیتا جائے. اور دوسرا فرمان امام شافعی رحمت اللہ علیہ دا فرمانا، جس امت دی زندگی دے اندر انہاں دے نبی دی عزت تے حملہ ہوئے اور امت خاموش رہے یا زندہ رہے اور اپنے نبی دی عزت دا دفاع نہ کر سکے، اس امت نو مر جانا چاہیے. دنیا تے زندہ رہن دا اس امت نو کوئی حق نہیں. اس امت نو زندہ رہن دا مر جائے امت تے بہتر. جس ملک دے اندر کملی والے دی ختم نبوت تے حملہ ہوئے، مصطفیٰ دی سب تو بڑی عزت ختم نبوت تے حملے ہو اور بڑے عجیب و غریب انداز دے نال پاک پیغمبر دی ختم نبوت تے قانون نو تبدیل کرن دیاں جسارتاں کیتیاں جان. او تے ساڈی ایمانی غیرت دا تقاضا ہے اسی کملی والے دی ختم نبوت تے پرچم اٹھا کے میدان عمل دے اندر آئیے. کیوں جی کملی والے دی ختم نبوت واسطے اسی تانوں بلائیے تے ساتھ دیو گے انشاءاللہ. کملی والے دی ختم نبوت واسطے جے آواز دئیے تے ساتھ دیو گے انشاءاللہ. 31 مارچ نو انشاءاللہ کنی 31 مارچ منی سٹیڈیم گراؤنڈ گجرانوالہ، شہر گجرانوالہ. 31 مارچ نو انشاءاللہ تسی کئی بار گئے ہو نا گجرانوالے، جاندے رہندے ہو نا ماشاءاللہ. کیوں جی خوشیاں غمیاں تے کاروباراں واسطے قاری نصر اللہ صاحب لوگ جاندے نے، اور کوئی نہیں تے چڑے کھان جاندے نے کہ نہیں؟ گجرانوالے جاندے رہندے ہو. ہن میرے نال اج عزم کرو، وعدہ کرو، ایک وار اساں گجرانوالے جانا ہے کملی والے دی ختم نبوت واسطے. حضرت حافظ صاحب دی قیادت دے اندر ایتھوں قافلہ 31 مارچ نو انشاءاللہ منی سٹیڈیم گراؤنڈ گجرانوالے دے اندر اتنی بڑی طاقت جمع ہو کے اوتھے پیغام ختم نبوت دے غداراں نوں دینے کہ ویکھ لو کملی والے دی ختم نبوت تے حملہ کرن والے واسطے پاکستان دی زمین تنگ ہو چکی ہے. انشاءاللہ کہو انشاءاللہ. اوتھے جا کے نعرے لانے نے، نعرے کا دے ختم نبوت دے. میرے بھائی مبشر نے کیا ہے اللہ میرے اس ویر دی محنت قبول فرمائے. انہاں دی بھتیجی کل فوت ہو گئی، اللہ تعالیٰ اس بچی دی مغفرت فرمائے، والدین دے واسطے ذریعہ نجات بنائے، صبر جمیل عطا کرے، نعم البدل اللہ عطا کرے. انہاں دا حکم ہے میں کیوں نہ پورا کر دیا. ایک نعرہ لگانا چاہتا ہوں، حاکم کو سنانا چاہتا ہوں، غدار ختم نبوت سے، غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں. ایک نعرہ لگانا چاہتا ہوں، آواز اٹھانا چاہتا ہوں، تم سب کو ملانا چاہتا ہوں. ختم نبوت، ختم نبوت. میں آنے چک والے ہو ہاتھ چک کے ذرا ختم نبوت. بڑھے شیر بھی ہاتھ چک دے ہو ختم نبوت،
ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد، یہ ملک مدینے والے کے، یہ ملک مدینے والے کے، اسلام کی خاطر پایا تھا یہ کلمہ نعرہ بن گیا تھا، اسلاف نے خون لٹایا تھا، اب ہم میدان میں نکلے ہیں، باطل کو مٹا کر دم لیں گے، جو ختم نبوت کا منکر ہم اس کو گرا کر دم لیں گے، میدان سجانا چاہتا ہوں، شاہی کو لڑانا چاہتا ہوں، احساس دلانا چاہتا ہوں، تاریخ دہرانا چاہتا ہوں، ایک نعرہ لگانا چاہتا ہوں، ختم نبوت زندہ باد انشاءاللہ۔ اسی جذبے، اسی ولولے اور اسی عزم کے ساتھ چلو چلو 31 مارچ منی اسٹیڈیم گراؤنڈ گجرانوالہ چلو، اللہ اپنی رحمت نال ختم نبوت دا سچا چوکیدار بنائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا وَأَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ وَآخِرُ دَعْوَانَا أَنِ الْحَمْدُ لِلَّهِ۔ آپ سب دعا کر لو۔ مسجد دے پہلے خطیب مولانا حافظ روشن دین صاحب رحمت اللہ علیہ، دوسرے خطیب حاجی مولانا محمد شریف صاحب رحمت اللہ علیہ، انہاں واسطے اور اسی طرح اج دے پروگرام چ جنہاں حضرات نے تعاون کیتا ہے انہاں واسطے بھی، اور علماء کرام دی جنہاں دعوت کیتی ہے، محترم عبدالعزیز صاحب چودھری عبدالعزیز صاحب انہاں واسطے، دیگر احباب واسطے دعا کر لیے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک، اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى، اللهم اغفر لنا واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان۔ یا اللہ کریم ساڑھے تمام بیماروں شفا عطا فرما۔ یا اللہ جماعت دے عظیم خطیب حضرت مولانا قاری عبدالرحیم کلیم صاحب انہاں دے مسانے دے اندر اور پتے دے اندر پتھری 5واں آپریشن ہو گیا ہے، اللہ اپنی رحمت نال جماعت دے عظیم خطیب نو، قرآن و سنت دے خادم نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ آج انہاں دا خطاب سی، پچھلے ہفتے میں بھی ڈیرہ غازی خان سا 5 تاریخ نو حضرت قاری صاحب دی طبیعت دا پتہ چلیا، بڑی پریشانی ہوئی، اتھے بھی دعا کروائی۔ اللہ تعالیٰ قاری عبدالرحیم کلیم صاحب یا اللہ اپنی رحمت نال صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ جتنے ساڑے پیارے دنیا تو چلے گئے نے اللہ سارے دیا قبراں نو جنت دے باغ بنا۔ یا اللہ کریم جنہ دوستاں نے اج دے اس پروگرام واسطے تعاون کیتا، خرچ کیتا، محنت کیتی، دعوت دیتی، یا اللہ سارے دی محنت و کاوش نو قبول و منظور فرما۔ یا اللہ حضرت حافظ رفیع صاحب اور انہاں دے احباب رفقا، میرے بھائی مولانا عبدالمالک صاحب، قاری محمد نصر اللہ صاحب امیر ضلع اور اسی طرح دیگر احباب، یا اللہ کریم انہاں دا تعاون محنت بھائی مبشر میرے بھائی شیخ راشد صاحب ڈنگا تو آئے، دیگر احباب یا اللہ انہاں دیاں محنت کاوش قبول و منظور فرما۔ مرکزی جمعیت اہل حدیث عالمی، اہل حدیث یوتھ فورس ضلع منڈی بہاؤالدین اور دیگر احباب یونٹاں دے حلقیاں دے یا اللہ سب دیاں محنت قبول و منظور فرما۔ یا اللہ کریم جتنے ہاتھ اٹھے نے اللہ سب دیاں نیک مراداں پوریاں فرما، یا اللہ سب دیاں دلی لوڑا تھوڑا پوریاں فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله على النبي محمد وعلى آله واصحابه اجمعين برحمتك۔